الرحمن الرحيم بحق بسم الله الرحمن الرحيم بحق بيبي فاطمة الزهراء عليها السلام ادركني في سبيل الله بسم الله الرحمن الرحيم يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي بحق اخيك الحسين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم وأوازع بلند صلوات اس مقام مقدس تے پرس دی مالک سائن اکبر دی ڈاڈی دی آمد دی اکھی بند کر کے صلوات پڑھو اللہ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم حسین علیہ السلام وسیلتوں جاؤں دے المذنبین الصلوۃ والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات یا علی ادبیاں پوچھے فضا ہے وہ پتر سپاہی تے میں گونڈا نام خدا دے کت لاشن مدفن اے وہ تین دے ہن وہ کل شام دیاں غربات اس مجلس دی ابتدا ترائے منٹ دی میں مجلس پڑھنی ہے میں بڑا سوچیا کہ ابتدا کیویں کیتی ونجے کہن دی برچھی تو کراں تو کوئی ہیک انہوں نہیں لگی کہن دی زہر تو کراں تو کہیں ہیک انہوں نہیں ملی کہن دے برکے تو کراں کہ ہک دا نہیں لٹیا کافی سوچن تو بعد اس نتیجے تے پہنچیا کہ اس مجلس دی ابتدا ہمیشہ اس بی بی دے دکھاں تو کراں جڑے صدا دے ڈھیر جنازے چہندی رہی ہے الحمدللہ الحمدللہ ایک اس بی بی دے دکھ پڑھ کے اس بی بی دی وفا دے دو جملے پڑھ کے سیدن لج گھتے نا کہ بادشاہ آپ تشریف لے آؤ آپ آ کے پھوڑی دے مالک تے وارث بڑھو 35 سال گزر گئے 35 سال گزر گئے تے رو رو کے بیٹھی آدھی ہے زینب 35 سال ہی گزر گئے تے پتہ ہی نہیں لگیا یہی فیضا دی پہلی وفا جنو سمجھ نہیں آئی سچیندہ بیٹھو سن جو 35 سال کریں دی کے رہیے 35 سال زینب دی قبر تے بہ کے ہکو سوال کریا اج تائیں سمجھ نہیں آئی بھرا عباس ہوئے بہن کہہ دین ہوئے پینتری سال گزرن تو بعد علی اڈے اجازت
وینیاں مسافراں لے قبرستان اکھی نال ونج وینیاں جڑی پیو دے سینے تے سمدی آئی اج قبر اچ کیویں سوتی پئی آ گئی معصوماں دی قبر تے جتوں تے بند پڑے ہم کافی دیر گلیندی رہی ہے بھائی تے میں ویکھ آیا مسافراں لے قبرستان کافی دیر گلیندی رہی ہے معصوماں دی قبر نظر نہیں آئی ایک سپاہی کولو پوچھا سو مرد مجاہد میرا سلام ہوئی ضعیفہ میرا بھی سلام ہوئی بیٹا میں بھولن والی نہیں جدن دفناون آیا ہی میں نال آئی ہائم جی سچ پوچھنا ہے نا اس دین دی دید مک گئی ہے جدن دا زینب نو بازار ہی ٹرتا ڈیٹھا ہے دس سکنا اے انہاں قبراں چوں سجاد دی بہن دی قبر کیڑی ہے تو چپ کر گیا بھاویں دشمن آئی ڈھا نکلی سپاہی دی آسمان والے پاسے وے کیا دا شکر ہے میرا اللہ کوئی وارث ہے ضعیف آج ہے جمعرات ہر قبر تے وارث موجود جڑے ڈیوے ودے بلیندن جس قبر تے وارث نہ ہوئے ڈیوا نہ بلد پی ہوئے سمجھے سجاد دی بہن دی قبر ہے اللہ جان دے انہیں معصومہ دی قبر تے آ بیٹھی معصومہ ڈاڈی دا سلام ہوئی کوئی جواب نہیں آیا ہے معصومہ ڈاڈی نال ناراض ہیں قبر ہلی ہولے جی آواز پیاں دی ہے ڈاڈی بھلا غریب ہی ناراض ہوندن ڈاڈی گل ناراضگی دی نہیں گل ارمان دی ہے او امیر دی دھی آئی 35 سال میں غریب دی دھی اج سکینہ تو موقع دی گواہ تیرے بابے نال وعدہ کیتا جے تک جی سا زینب دی قبر تے پہرے دین دی رسا معصومہ ہون میری مک گئی ہے تیرے کولو وفا دی سرٹیفکیٹ لوانائیاں مل گئی وفا دی سرٹیفکیٹ فیزنو جیڑا بندہ ساری زندگی پاکاں دے مسائب وچ نہیں رو سکا آدھے میں مجلس حسین وچ وینا تے میں رون نہیں آندا سر چا کے اج میں سید والے پاسے ویکھ اگر میرا جملہ تیرے ذہن وچ رہ گیا جتھے یاد آسی تیری اکھ وس پوسی کہ ہور ذاکر نو سندا بیٹھو سیں اے ذہن جملہ آسی تیری اکھ فوراً وس پوسی اللہ جاندا ہی نہیں انہیں قبر معصومہ دی ہلی ہولے جی آواز پئی آدی ہے ڈاڈی بھلا کدا سجا دی آئے ہے اے معصوم سجا دے آ تے تیری قبر تے آوے آ ڈاڈی میں ایو سمجھ آئی متا امیر دی دھی دا سلام کر کے غریب دی دھی سمجھ کے چھوڑ کے نہ لگ گیا ہوئے ڈاڈی پوچھ دی تا ہاں رات سک گئی ایسی آ جا رات ودا روندا ہے الحمدللہ بابا الحمدللہ بابا الحمدللہ بابا بس کی بلا واپس وال لائی ایک منٹ دی بقایا مجلس واپس وال لائی زینب دی قبر نال متھا ٹیکی بیٹھی ہے رو رو کے بیٹھی آدھی آلیہ آلیہ ہن میں نہیں بچ دی قبر تو بہرا میری غربت ویک تیری ماں موت دی پشین کوئی دے گئی آلیہ میرے ہاتھ تے پیر بناون والا کوئی نہیں آلیو وقت یاد کر لا تو موقع دی گواہیں جنا دو جہانا دی سین بطول میں نو بہن سرین دی آئی جنت سردار شہزاد ماں سرین دی ان آج میری غربت ویک میری اکھیں دے ہاتھ دے منا اللہ کوئی نہیں آلیا ڈاسنا میں آخری ٹائم کہنو حکڑ مارا آلیا دی قبر ہلی اما تو کوئی وارث ہے بے وارث ہیں اونچی جے جا تے چڑھ مدینے والے پاسے بھائی مدھا حقل مار سجاد نو جنہاں نو اشارے اندی ذاکری تے پتہ لگدا ہے اگر کہ مجبوری دی وجہ تو آپ نہ آیا باقر ضرور بھیجے سی اونچی جے جا تے آچڑے یا علی حسین دے رون والے مدینے والے پاسے بھائی مدھا کیا دی سجا جلدی آ پالن والی سڑے دی الحمدللہ بابا الحمدللہ آواز آندے بیمار جلدی آ شام دی سگتن سڑیں دی اللہ جان دے نے ترائے حقلا ماریاں اس کوئی جواب نہیں آیا بھج پئی زینب دی قبر ٹکر چ ماری آدھی زینب دے گوائیو گڑھ تے چلے دا میں ہتھا تے چلے دی رہی حقلاں تا بہ ماریاں اجاں تک کوئی نہیں آیا آلیا دی قبر ہل گئی ہے
ہول جی آواز پی آدھی اما اپنی نوکری کا تعارف کرا میں وعدہ پی کرے نہیں ہاں ضرور لگا سی جڑا بندہ سالم زندگی نہیں رو سکیا میں سید والے پاسے بھی کھائے بھائی موسوی صاحب اچھی جی جات آ چڑھیے مدینے والے پاسے بھائی بدائیے آدھیے بیمار الحمدللہ کار سوال محمد علی شاہ کیڑی آل سجادی زہر ملی ہوئی ہے جگر بہر پیا دے اوکے ویلے سد مار کیا دے لبے گڈا دی باکر دی آواز پیا دی بابا زہر ملی ہوئی ہے رات ودی ہوئی ہے جگر بہر پیا دے دھیاں ہتھاں تے پیا چلے دیا نہیں کہہ دے نال کلام پیا کرے دے رو رو کے پیا دے شام دے بہروں سارا فضا دے گئی بدلی ماں تدی چائے مڈی پاگ دا والے پکی